اور حدیث پاک کہ کل قیامت دا دن ہوئے، قیامت دا دن، مشرق دی طرفوں اگ نکلے، مغرب دی طرف، لوگ اس اگ دے اگے اگے دوڑدے، اگ دے اگے دوڑدے جا رہے۔ لوگ کتھے پہنچے؟ میدان محشر دے اندر۔ اگ مسلسل بڑھدی آ رہی، مسلسل بڑھدی آ رہی، مسلسل بڑھدی آ رہی۔ ہر بندہ توبہ کر رہا، ہر بندہ معافی مانگ رہا کہ اگ جلا دے گی، بھسم کر دے گی، جلا کے راکھ کر دے گی۔ جبرائیل امین اک پیالہ پانی دا سرکار دی بارگاہ پیش کرسی۔ کتنا؟ اک پیالہ پانی، بس۔ اک پیالہ پانی دا سرکار دی بارگاہ۔ سوہنا، اک چلو بھرو نا تے چھٹا مارو۔ میرے کریم اک چلو بھر کے چھٹا مارسن، اگ ختم۔ اگ ختم ہو گئی، بجھ گئی۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، جبرائیل، ایہہ کیسا پانی ہے؟ جبرائیل سوہنا، ایہہ انہاں لوگاں دے آنسو، جیہڑے لوگ رب ذوالجلال دے خوف اور خشیت دی وجہ توں روندے سن۔ اج انہاں دے آنسواں دے نال ایہہ اگ بجھ گئی۔ اور ابن ماجہ شریف دے اندر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اک شخص حاضر ہوئے۔ حضور دے صحابی عرض کیتی، سوہنا، میری اکھ وچوں ہر وقت پانی نکلدا رہندا ہے، آنسواں دے قطرے نکلدے رہندے۔ میرے کریم فرمایا، کس وجہ؟ عرض کیتا، سوہنا، میری ایہہ اکھ رب ذوالجلال دی خوف اور خشیت دی وجہ توں روندی رہندی ہے۔ میرے کریم فرمایا، پھر مبارک ہووے، اللہ نے اس اکھ تے دوزخ نوں حرام کر۔ اللہ اکبر۔ اس اکھ تے دوزخ حرام ہے۔ حضور دے صحابی عرض کیتی، سوہنا، پھر دعا کرو نا، اللہ میرے باقی جسم نوں بھی دوزخ دی اگ تے حرام فرما دے۔ حضور فرمایا، میرے غلام، جدوں اکھ تے حرام ہو گیا تے سارے جسم تے دوزخ حرام ہو گیا۔